السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جناب سارے وسیب دے شاعر سبحان اللہ محترم سین شبیر طاہر حمیدی صاحب یعنی کتاب مزاور بہت نفیس شاعر درویش صنف انسان سچے تو ماشاء اللہ اپنی اپنی دل کی آواز اپنے علاقے کی آواز جڑے جو مناظر سارے وسیب کے بھی تھی انہوں دیا ساریا آوازاں ثقافتی گل ہی عرفانہ گال بہو ہی پیاریاں پیاریاں اسلحی گل ہی اپنی اشار دے وچ بہت مدد پیغام دے رہے تو ہوں بھی شاعری میں ہے شاعر مناظر دیکھ کے اصلاح کریں دے معاشرے دی اصلاح ایویں ہی جناب شبیر طاہر حمیدی صاحب کریں دے پین اور بڑی سونیا تے سچیاں گل ہی کریں دے پین. اج انہوں نے کتاب لکھی تو اندر میرے کو چند اشار انہوں نے بہت پیارے لگے میرے روح کیتے جو میں بھی قافلے دے وچ رل بن جاں. دیکھیں ہک دیے سارے لوگ اکھے سن لوگ اکھے سن دیکھیں ہک دیے سارے لوگ اکھے سن لوگ اکھے سن ڈستے پہن دے تارے لوگ اکھے سن لوگ اکھے سن دیکھیں ہک دی ہے سارے لوگ اکھے سن لوگ اکھے سن ڈستے پہن دے تارے لوگ اکھے سن مرضی دے ہیں مالک اساں مرضی ساری مرضی دے ہیں مالک اساں مرضی ساری ساکو نہ کوئی بوڑے تارے لوگ اکھے سن لوگ اکھے سن ساکو نہ کوئی بوڑے تارے لوگ اکھے سن لوگ اکھے سن من تیری مرضی من نہ من تو من تیری مرضی من نہ من تو کئی کئی گالی میرے بارے لوگ اکھے سن لوگ اکھے سن کئی کئی گالی میرے بارے لوگ اکھے سن لوگ اکھے سن سٹتے پانی ہرس ہوس دی بھا دے سٹتے پانی ہرس ہوس دی بھا دے اتے بس بے دہن لوگ پیار لوگ اکھے سن لوگ اکھے سن سٹتے پانی ہرس ہوس دی بھا دے اتے بس بے دہن لوگ پیارے لوگ اکھے سن لوگ اکھے سن طاہر ہے طاہر ہے بس طاہر جیاں کوئی بھی کہ نہیں طاہر ہے بس طاہر جیاں کوئی بھی کہ نہیں
ਮਹਿਫਿਲ ਦੇ ਵਿੱਚ ਲਾਤੇ ਨਾਰੇ ਲੋਕ ਅੱਖੇ ਸਨ, ਲੋਕ ਅੱਖੇ ਸਨ। ਤਾਹਿਰ ਹੈ ਬਸ ਤਾਹਿਰ ਜੀ ਹਾਂ, ਕੋਈ ਵੀ ਕਹਿ ਨਹੀਂ। ਮਹਿਫਿਲ ਦੇ ਵਿੱਚ ਲਾਤੇ ਨਾਰੇ ਲੋਕ ਅੱਖੇ ਸਨ, ਲੋਕ ਅੱਖੇ ਸਨ। ਦੇਖੇ ਇੱਕ ਦੀ ਹੈ ਸਾਰੇ ਲੋਕ ਅੱਖੇ ਸਨ, ਲੋਕ ਅੱਖੇ ਸਨ। ਦਿਸਦੇ ਪਏ ਹਨ ਡੀਂਦੇ ਤਾਰੇ ਲੋਕ ਅੱਖੇ ਸਨ, ਲੋਕ ਅੱਖੇ ਸਨ।